اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صلوات۔ اللہم صلی علی محمد وعلی محمد۔ میلاد مصطفیٰ، محفل مصطفیٰ، جشن مصطفیٰ ہر مومن مسلمان نو مبارک ہو۔ مبارک۔ محفل مقدس دا آغاز میں اللہ دے نام تو شروع کرنے لگا۔ سبحان اللہ۔ ماشاء کہ نت کراں اللہ دی حمد و ثنا ہے، نت کراں اللہ دی حمد و ثنا ہے، جس کیتے بڑیاں نمازاں ادا ہے، سجدے دے وچ جنہ سر دتے کشور توڑ آ کے انہاں نو ملدا خدا ہے۔ واہ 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 واہ، ماشاء اللہ۔ نبیاں دی صف دا امام آ گیا ہے، تھوڑا جا توجہ کریا۔ ماشاء اللہ۔ نبیاں دی صف دا امام آ گیا ہے، مدینے دے وچ ایک مقام آ گیا ہے۔ ماشاء اللہ۔ مقصد نبی دی ولادت دا کشور جاگتے درود و سلام آ گیا۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ بولے بولے سخی سردار کلندر کہ مدنی سرکار دی آمد تے آج کتنی خوش کائنات ہے۔ مدنی سرکار دی آمد تے آج کتنی خوش کائنات ہے، ویکھو گھر گھر وکھرے رنگ دے وچ ہر مسلم دے جذبات ہے۔ ماشاء اللہ۔ او سن ملیا والی دو جگدا نالے مل گئی او سعادات ہے، او جیندی ذات تے کشور عرش اتے اللہ خود پڑھدا صلوات ہے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ مہربانی کہ ودے عرشی فرشی پڑھدے ہن مدنی دے پاک ترانے۔ مہربانی ودے عرشی فرشی پڑھدے ہن مدنی دے پاک ترانے، اون دے صدقے بن کائنات گئی جیندے ہن محتاج زمانے۔ تے اسی کشور پاک محمد دے بان ونیے خاص دیوانے، او خود آکھے والی یسرب دا میرے ویکھو آج پروانے۔ واہ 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 واہ، سبحان اللہ۔